بابر۔ ہاں۔ میرا موبائل ڈگ پیا اے۔ ہلا۔ تے اوہ ٹٹ گیا اے۔ اچھا۔ ٹھیک اے، مینوں موبائل نواں لے کے دے۔ او بھلو وی، او شالا جیندی لگی وتے جہان تے میری اکھیں دے اگوں ودھی رہے۔ سوٹ وی میرا ہور کوئی نہیں اے، اک سوٹ پا کے لگی پھرنی آں، ٹھیک اے، مینوں سوٹ وی اک دو تن لے کے۔ ہن میری گل سن، میری گل سن۔ ہاں۔ زمین اے میرے پیو دے ناں۔ ہاں۔ جیہڑا دودھی کول پیسہ لیندا اے، اوہ میرا پیو لیندا اے۔ ہاں۔ مینوں 1 روپیہ نہیں دے کے راضی۔ تے ایہدے چ میرا کی گناہ اے؟ میں تیرے کول نہ منگاں تے کہ باہروں جا کے منگاں کسے دے کولوں؟ اوئے اللہ اینوں چکے، ایڈا بھارا تاں کوئی نہیں۔ ایہہ اللہ فرشتے چا گھلے ایہدے واسطے۔ ہاں، ایہہ کدائیں مر جاندا نا تے مڑ تینوں میں ایں جیہڑا نا چین دیاں چڑیاں اڈا دیواں۔ موبائل اوپو دے، کپڑے لاہوروں شاپنگ کراواں۔ سارا کجھ کر کتر کے۔ خواب چ۔ ہائے ہائے، ایہہ تاں مرے کدائیں۔ ایہنے کتھے مرنے آ، ایہہ سانوں مار کے مرے گا، ایہہ نہیں مردا۔ ہائے، لگ ہی گیا، متاں ساڈیاں گلاں پیا سندا ہووے، چنگے اسی رہ گئے آں۔ ہیں؟ توں وی اک شروع رہنی، ایڈو ادو نوں ویندی۔ شروع میں کی رہنی آں؟ ہور کی؟ منگاں نہ کوئی چیز تیرے کولوں؟ منگاں نہ چیز، تہاڈیاں تاں پوریاں ڈیمانڈاں نہیں مکدیاں۔ ڈیمانڈاں نہیں مکدیاں، اودوں نہ ویاہ کرایا کرو۔ تے ایہہ پرنیون کوئی گناہ اے؟ گناہ اے۔ او جدوں بندے خرچے نہیں پورے کر سکدے۔ گل سنے نا، اگے اکھان بندے آہندے نیں، ماواں ٹھنڈیاں چھاواں۔ ہن پتہ ای کی اکھان اے؟ ہن بندے آہندے نیں، سوانیاں ٹھنڈیاں چھاواں۔ تے سوانیاں دیاں ڈیمانڈاں پوریاں کریا کرو نا۔ او نہیں، نہیں، انج نہیں، ڈیمانڈاں پوریاں۔ جے بھئی کجھ نہ ہووے تے کہ میں گوندلاں والے بازار پئی جانی آں۔ واہ بھئی واہ۔ گھر آٹا نہیں تے چکی۔ تے تیری جیب چ ہونا کدن اے کجھ؟ او دن جداں ایہہ مر گیا نا، اینوں پھڑکنی پے گئی، اودوں ہن ویکھیں میں تیرے نال کریندا ای کی آں۔ چلو ٹھیک اے۔ میں آہنا بھئی اللہ جانے میں تیرے نال کی کرنا۔ چل ٹھیک اے۔ جیہڑے کپڑیاں تے ہتھ رکھسیں اوہ کپڑے، جیہڑے موبائل تے ہتھ رکھسیں اوہ موبائل، بھاویں میرے کول کوئی نہیں موبائل۔ تے ہن ٹٹ گیا میرا، ایہدا میں کی کراں ہن؟ ہلا میں جانا، بوڑھا ہی لگ گیا، میں انہاں نال کوئی پیسے دے، میری سوانی دا موبائل بھج گیا۔ ٹھیک اے؟ چل ٹھیک اے۔ ایہہ سیاست جیہڑی میری نونہہ کپے کریندی اے نا، ایہہ نہ کریسی۔ تے پتر نوں اج ویہنا، ایتھے جانا برمیش ماں۔ مرنا تاں میں ہے کوئی نہ، کیونکہ میں پرچی لکھا کے آیا، ملنگی دی پرچی لکھی ہوئی۔ ایتھے آ برمیش مار جاندا، انہاں دیاں گلاں سندا بھئی کریندے کی اے۔ او انہاں نے وڈیاں کیتا، او جوان کیتا، مڑ پرنایا۔ ہن سوغات آ گئی تے آہندی پیو تیرا مرے تے تاں کوئی چالو ملنگی۔ اچھا، میں مروں ہاں تے اج جتی سمیت مارو ملنگی۔ اج ایہہ وی گل تاریخی ہو جاوی، جتی سمیت ملنگی مویا اے۔ تے چپ کر کے مر، انہاں دیاں گلاں سن۔ لا الہ الا اللہ محمد۔ ابا جی، ہالے تے مر گیا۔ ابا، ابا مر گیا۔ بابر، بابر، ابا مر گیا۔ او کی بنے، کی بنے؟ ابا مر گیا۔ روندی کیوں اے؟ روندی کیوں اے؟ اچھا کر، چپ، روویں نہ پئی، چپ، ساہ نہ پئی کر۔ او میں شکر کر، کشا ونڈو۔ ایہہ مر گیا۔ فیر تیرا پیو سی، کم کے جے آدمی اس نال کرے گی؟ ایتھے پیسے۔ ایتھے پیسے۔ اتنے پیسے، روپیے۔ اوئے تے منہ تے کپڑا دے، روندی۔ ایویں روندی پئی اے۔ پر کپڑا دیو تو۔ کپڑا دیو، سچی۔ ہے تاں آکڑ گیا ہن۔ ابے جتی لاہ۔ او نہیں اوئے۔ تے کی پا لئی بعد چ جتی ابے دی لاہ۔ نہ، میں تاں کائے نہیں پاونی۔ نہ، نہ۔ او ظفر، او لطیف والا بھج کے آ نا، آ خان توں وی آویں، بیلی توں وی اور آویں۔ او کی بنیا بھراوا، کی بنیا؟ گل سنو، گل سنو۔ اے بڈھڑا گیا مر۔ اچھا۔ اینوں قبرستان لے جانا۔ اچھا۔ تے منجی چاویں نا پروں، ظفر اگوں آ۔ یار، اینے ہاں بھائی۔ او خان بھرا پروں ہوویں۔ ہاتھ گتو۔ ہاں۔ سلمان شاہ دے۔ سلمان شاہ دے، لا الہ۔ کلمہ شہادت۔ اشہد ان لا الہ۔ کلمہ شہادت۔ چھپری نے ٹھیڑے کرے آئے۔ کلمہ شہادت۔ اشہد ان لا الہ الا اللہ۔ کلمہ شہادت۔ ٹھیڑے کرے آئے۔ کلمہ شہادت۔ جیل گیا تے کیا کرے؟ اوئے، اینوں کی بنیا؟ اوئے، آ بڈھڑا اٹھی بیٹھا ای نے۔ ابا۔ او چبالا، او مینوں کدھر لے جاندے ہو؟ توں تاں مرنا ہو گیا۔ او میں ایکٹنگ کیتی آئی، ایکٹنگ سکھدا پیا، ایکٹنگ۔ ہلا۔ ہاں، میں مویا کوئی نوں۔ توں مینوں مارنا چاہنا، کدھر گئی او تیری سوان دین؟ اے دس، مرنا ابا کداں نہیں؟ اجے ہور دیہاڑے ہے۔ ہے نو؟ رہنا ہے، رہنا۔ چل گھر چل۔ چل، چل، چل گھر۔ میں منجی چا لیامنا۔ میں مریندے۔ بھلا ہووے میاں تہاڈا۔ او تہاڈا میاں بھلا ہووے۔ بھلا ہووے۔ جاندا ہے۔ اوئے ہوئے۔ او راٹو رو یار، او راٹو رو، سردی تے لاہ دے گئی۔ حال اوئے ابا۔ اوئے ابا نہیں مویا، ڈبہ مویا۔ ہیں؟ میں تاں ایکٹنگ کیتی ہے، ایکٹنگ۔ اے تاں مڑ جی گیا ہے، ہاں۔ کی کریے؟ کیہڑے پاسے جائیے؟ میں ابا، تیری عمر ایکٹنگ کرن دی، ایکٹنگ کیتی ہے، ایکٹنگ کیتی ہے۔ پچھلے مرنی، میں کیوں مراں؟ میں بیٹھا۔ ہاں۔ ابا رو۔ اے بھائی، تسی وگ جاؤ۔ تسی کیوں دلیل میری کیتی غلط ہے؟ اللہ تہاڈی زندگی کرے۔ چنگا مڑ بالا۔ کل فیر آ جیو۔ ٹھیک ہے۔ کل توں تاں گھٹ کے مینوں مارنا۔ ہاں، میں تیرے گھٹ کے تینوں ماراں۔ اوئے نہ مار، نہ مار۔ اگے سارا الزام میرے تے لاندا ہے۔ اب مروا نا، ہن مروا۔ ہن کی آئی ابا؟ ہن ایکٹنگ تاں نوں پیا کریندا۔ پتر، میں ڈاکٹر تے لے جا۔ نہ کری بابا، نہ کری، نہ کری۔ میں مذاق کیتا یار، میں صحیح تے مینوں پیڑ ہوندی پئی ہے۔ ہووی پئی پیڑ۔ اگے تینوں ادھی قبرستان چوں ہٹ آیا میں، تیری 680 اتے گئی پئی ہے۔ او جا کے کمہار نوں آکھ بنائے۔ کون؟ میں آمدا پیا، آمدا پیا، آمدا پیا۔ ایکٹنگ کرن ڈیا، ایکٹنگ ہے، بالکل ایکٹنگ ہے۔ اے بالکل مرے پیا۔ مرے پیا۔ واہ، میں ایتھے پیا جانا کم۔ آ چکا نا منجا تھلوں کڈھا مینوں۔ اے اللہ، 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 اللہ۔ چل۔ اے پیا رہے۔ ایکٹنگ کردا، اینوں کرن دے ایکٹنگ۔ تینوں ویکھاں تے سچی مچی تے نہیں مر گیا۔ ابا تاں سچی مچی نہیں مر گیا۔ سچی مچی ابا مر گیا ہے۔ بابا! او بابا! او جی کھنا، او جی۔ بابا، ابا سچی مچی مک گئے اج۔ مک گیا؟ اج میں آپ چیک کراں۔ کوئی نہیں ابا اج رہیا، مک گئے ابا۔ وینا، او کھلو وینا، کھلو وینا۔ او میں خود کراں۔ میں آکڑ گیا ای۔ او چپ کر ہے نا۔ ایہدا میں اعتبار کوئی نہیں۔ ہاں؟ ایہدا اج اعتبار نہیں مڑ کوئی نوں۔ مر گیا سچی مچی، تینوں اعتبار نہیں یار، میں منہ تے مرساں۔ منہ تے مارنا توں۔ اے ڈھنگر جیہڑے سٹے ہوئے نی، او جیہڑے ڈھنگر سٹے ہوئے نی بوہے تے، تینوں میں ماراں نا ایدوں ڈھنگر۔ اوئے اگلی دی واری میں بندے مسے سدے آن۔ اج میں کدوں ایہدے واسطے سداں بندے؟ او میں کدوں سداں بندے؟ اے جو سدنے نہیں، ہور کتھے سدنے نہیں؟ اج تاں میں اونج کھبڑ ول کے نا۔ ہن میری گل سن۔ ہر بندیاں نوں سمجھائیساں بھئی اے کسے لکڑ نال ہی نہ لگے۔ وکھرا علیحدہ کر کے۔ او ظفر! او لطیف! او بھائی، پکھان ریڑے ہووی، ریڑے، ریڑے۔ ریڑے ہووی، آ، ریڑے۔ ظفر ہو رہا ہے نا بڑیا۔ خیر ہے۔ بڑیا، خیر تسی ہے بھرا، کی بڑے ہوئی؟ بڑھا سچی مر گیا اج۔ اچھا۔ آج سچی مر گیا بڑھا۔ او، تہاڈا بھلا ہو تے جاوے۔ قبر کھٹی پئی ہے۔ ہاں۔ تے اے مینوں تے قبرستان تائیں اپنا۔ اچھا۔ ہاں۔ ظفر۔ بڑی یار پریشانی بنی۔ لطیف، چاؤ نا۔ چاؤ، چاؤ، میں تہانوں راہ راہ دسینا۔ ہاں۔ تے تسی چاؤ۔ کلمہ شہادت۔ کلمہ شہادت۔ چاؤ، چاؤ۔ اللہ، او میری گل سنیا۔ ہاں، ہاں۔ ہاں، میں اگوں ٹرنا تہاڈے۔ اچھا۔ تے کدے لگا نہیں دیونا۔ اوڑا بھاجا، بھاجا۔ کلمہ شہادت۔ اشہد اللہ۔ اوئے، انج کریا۔ او ظفر او۔ ہاں جی، ہاں جی۔ کھمبا بچا سے۔ ٹھیک ہے۔ کھمبا بچیا۔ او ظفر، نیڑیو لگ، نیڑیو۔ اچھا۔ او پروں کھمبا ہی کھمبا۔ او اگے اٹھی آئی، او رو۔ او رو، او رو۔ کلمہ شہادت۔ اشہد ان لا الہ۔ او کھمبا بچا کے۔ او کھمبا بچیا اے۔ او کلمہ شہادت۔ کھمبا بچا کے۔ او دھیان نال توں بھائی تے منجی نہ ڈھیر ہلیا۔ او منجی نہ ہلائی ڈھیر، اٹھی نہ جاوے بڈھڑا۔ کلمہ شہادت۔